ایک قبیلہ جب دو قبیلے سن اتنے رہن والے مکہ مکرمہ کے اندر ایک بنو خدا ایک بنو بکر ایک قبیلہ جو بنو بکر قریشیاں کا حلیف بن گیا بنو خدا جڑا ہے مسلمانوں کا حلیف بن گیا آقا کریم علیہ الصلوۃ والسلام مدینہ پاک کے اندر زندگی بسر کرتے ہیں پہ یہ مکہ کے اندر زندگی بسر پہ کرتے ہیں پہ چلتے تھوڑا جہا عرصہ گزریا کہ بنو بکر بے ایمان جڑے نے شرارتی قسم کے بندے انہاں کے اندر آئے انہاں نے نا موقع کی غنیمت جانتے ہویا قریشیاں دے کچھ مباشاں دے نال رل کے نا انہاں نے بنو خدا دے اوپر حملہ کر دیتا آخر کے معاہدہ اگے ہی ہویا ہوے انہاں نے جڑا لاؤنا ذرا دو چار بندیاں نوں ہٹا کرو وہ کسی جگہ تے یہ سارے انہاں دا پڑوس ہی اوتھے رات نوں ستے انہاں نے حملہ کیتا بہت سارے احباب کو انہاں قتل کر دیتا اور کئیاں میں انہاں نے زخمی بھی کر دیتا انہاں نے خیمیاں نوں اگاں لگا دتیاں اور جڑے چند بھج کے بیچارے آئے اوتھے خانہ کعبہ دے سین دے اندر آ کے پناہ لین دی کوشش کیتی اوتھے آ کے بھی انہاں نے قتل و غارت کیتی آخرکار وچ ایک بندہ دوڑدا آیا نچدا ہویا گھوڑے تے بیٹھے مدینہ پاک کے اندر پہنچیا جا کر کے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو جا کر کے ساری گلاں دسیاں آقا کریم علیہ الصلوۃ والسلام نو بڑا غصہ آ جاندا وے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے او تیاریاں کرو ہن اسی جان والے ہاں آپ نے رکا لکھیا رکے دے اوپر لکھیا اے قریشیو تیرے شکاں نے تواڈے سامنے جان دے مقتولاں دا بدلہ دیو یا پھر اس معاہدے کو انہاں نوں باہر کر دیو بنو بکر کو سی جانیے کہ او جانن کہ یا پھر سارا معاہدہ توڑ کے لڑائی واسطے تیار ہو جاؤ وہ لڑائی واسطے تیار ہو جاندے نے اندر سی لڑائی کراں دے ویکھی جا کے جو ہوئے دا ویکھی جا کے انہاں نوں کی پتہ سی ہونا کی ہے اللہ نے قرآن پاک بھی نازل فرما دیتا سی انا فتحنا لک فتحا مبینا انا فتحنا لک فتحا مبینا اللہ اکبر کبیرہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے تیاریاں فرمانیاں شروع کر دتیاں نے اصحاب کو کہنا شروع کر دیتا ہے اپنے تے سارے تیاریاں کرو اللہ اکبر کبیرہ ایک دن ہویا آسمان تو وہی آ جاندی ہے اللہ اکبر کبیرہ آپ فرماندے ہو میرا علی کتے وے حضرت علی بھی آئے آپ فرماندے ہو میرا زبیر کتے وے زبیر بھی آئے آپ نے اور صحابی نو آواز دیتی ہے وہ بھی آ گئے آپ فرماندے ہو جلدی کرو گھوڑے اگے لو اے مدینہ پاک دے باہر جایا جے پورا 14 کلومیٹر 14 میل دور ہوتے ایک روزہ پاک نامی روزہ لے اوتھے تانوں ایک بی بی سارا نامی بی بی ملے گی اس بی بی تو بی بی گھٹنی دے اوتے بیٹھی ہوئے گی اونے چھٹیاں کیتی ہوئے گی اونے انج دے کپڑے پہنے ہون دے تے اورے کولے کھاتے او خط لے کے واپس آؤ اے ترے صحابہ 14 میل دوڑن دے ہوئے اوتھے پہنچے نے جا کر کے ویکھیا بی بی اوتھے ملی ہے اللہ اکبر کبیرہ ترے دونوں پاسے نہ کھلو جاندے نے حضرت علی فرماندے نے اندے نے بی بی تیرے کول ایک خط ہے او خط کڈ کے سانوں دے دے بی بی اندے میرے کول کوئی خط نہیں انہاں نے اتروایا کہ میرے نیچے اتر جا ساری ڈاچی دی تلاشی لئی اورے سامان دی تلاشی لئی کوئی شے نہیں نکلی حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اندے نے بی بی تیرے کول ہے صحیح ہے سانوں دس دے نال والے آندے نے اندے سونے علی اساں ساریاں شیواں ویکھیاں نے کتوں نظر نہیں آ رہی ہو سکتا ہے نہ ہوے یا ہو سکتا ہے صرف ایمان نہیں ہوے حضرت علی فرماندے نے سونےو گل سنو میری یہ کیویں ہو سکتا ہے کلن والے محبوب کائنات نے بھیجیا وے آقا کریم علیہ السلام نے کیا سی ایک بی بی ہے یہ بی بی ہے آقا علیہ السلام نے فرمایا وے وہ بی بی ڈاچی تے بیٹھی ہوئے گی یہ ڈاچی دے اوتے بیٹھی ہے آقا کریم علیہ السلام نے فرمایا اسی روزہ خواب تے پہنچو دے اس باغ تے پہنچو دے ایتھے تانوں بی بی ملے گی کہ بی بی سانوں ایتھے ہی ملی ہے پہلے گلاں سچیاں نے دیکھ کیویں جھوٹی ہو سکتی ہے آقا کریم علیہ السلام کا فرمان بھی سچا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے آندے بی بی اگر تم سانوں خط نہ دیتا اسی تیری ساری تلاشی لوانے پران واسطے واسطے فرمایا سا تیری ساری تلاشی لینی ہے بی بی آندی ہے تسی پرامو کرو نے پرامو کی تاترا نے پچھو کتی دے وچوں نے کٹیا دے وچوں اونے خط کڈیا کڈ کے آندی ہے آلو دلو حضرت علی رضی اللہ تعالی عنہ نے پکڑیا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے خط نو پکڑیا پکڑ کر کے انجے واپس لے آئے نے
14 मील वापस आए। रब्बे काबा दी कसमें एक बारी भी ये नहीं सोचा कि मैं भोला वेखा विच है कि ये अल्लाह अकबर कबीरा। ये हजरत अली ने रजी अल्लाह तआला अन्हु ए शान अली ने ए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल हजरत अली दा प्यार है। मैं सिर्फ एक बात एक छोटा जिहा शेर सुना के मैं अपनी बात कराऊं। ए सोने अली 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 अल्लाह अकबर कबीरा। ए बड़ा ए जुमेरा आ जावे या कोई अगे पीछे आ जावे कौन है ये अली दा मनांगे हैं आंदे होंदे ना यकीन जानो वो अम्मी होंदी है बंदे ने को चरस पीती होंदी है सिगरेट हाथ के अंदर कड़े पाए होंदे ने ये कौन है अली दा मना वो अली दा मनांगे जिदा होंदा है वो ऐसी सारे अली दे मनन वाले आ। खुदा दी कसम सानू अली नाल प्यार है। अल्लाह अकबर वो सानू ते अली ने नाम नाल भी प्यार है। ओ किड्डा सोना लगदा वे नाम अली दा तो किड्डा सोना लगदा वे नाम अली दा ओ किड्डा उच्चा लगदा वे नाम अली दा ओ किड्डा सुच्चा लगदा वे नाम अली दा क्यों पंगिया न मनना ए गुलाम अली दा। अल्लाह अकबर कबीरा। खैबर का किला किसने गिराया खैबर का किला किसने गिराया हसन हुसैन दा बाबा के लाया। वो खैबर का किला वो खैबर का किला जिसने गिराया हसन हुसैन दा बाबा के लाया। क्यों पंगिया मन गुलाम अली दा वो पंगी की जाने शान अली दा पंगी की जाने गुलाम अली दा चरसी की जाने गुलाम अली दा वो शराबी की जाने गुलाम अली दा बस वहाबी की जाने मुकाम अली दा। अल्लाह अकबर कबीरा। ये सोने अली रज़ी अल्लाह तआला अन्हु ने एक हाथ पकड़िया आका करीम अलैहिस्सलातु वस्सलाम के सामने पेश कर दिता है। आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने एक खोलिया वे एक पढ़िया वे उत्ते की लिखिया वे और मैं की लिखिया जी अली जी उत्ते लिखिया हातब बिन अबी बलता दी तरफों कुरैशियां नु खत लिखिया जा रहा वे। ये फतह गज़वा मक्का जेड़ा वे ये सारे हालात दसे जा रहे ने तैयारियां के बारे दसिया जा रहा वे। आप फरमाते ने हातब को बुलाया जाए हजरत हातब को बुलाया गया। आप फरमाते ने हातब है कि ये हजरत हातब फरमाते ने आंदे ने महबूब जी पहले मेरी गल सुन लवे आजे फिर कोई और फैसला करे आजे। आप फरमाते ने सुना की सुनाना चाहना वे और हजरत उमर इब्ने खत्ताब बैठे हुए ने रज़ी अल्लाह तआला अन्हु और बैठे ने आंदे ने अल्लाह के महबूब अलैहि सलाम जी मेरी गल ना सुने आजे मेरी गल पहले सुनो। आप फरमाते ने की सुनानी है अल्लाह के महबूब जी मेनू इजाजत दियो तलवार मेरे हाथी अंदर है मेरी गर्दन उतार देवा। आप फरमाते ने सोनिया तेनू पता नहीं ये हाथब जेड़ा वे बदरी सहाबी है ये बदर के अंदर शामिल होया सी ते अल्लाह ने बदरियां दे बारे हुक्म जारी फरमा दिता वे कि बदरियां दी अपनियां पिछलियां सारियां खतामां ही माफ ने। अल्लाह अकबर कबीरा। और 10 हाथब तू किए कम की कीता है हजरत हाथब कर दे ने अल्लाह दे महबूब अलैहिस्सलातु वस्सलाम जी ये ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦੇ जिन्ने भी है मुहाजिर साहबी के सामने बैठे ने इन्हां सारियां दे रिश्तेदार इन्हां दे तक दे लगाने चाचे ते बाबे ये मक्का मुकरमा दे अंदर रहने वाले ने ये जो आए ने इन्हां दे बीवी बच्चे उठे ने उन्हां दी हिफाजत करने वास्ते वो लोग उठे मौजूद ने। अल्लाह के महबूब अलैहि सलाम जी मैं बाहरों उठ के आया मैं इत्थे आ करके मक्का मुकरमा दा जो बासी ने मैं इत्थे काम वास्ते आया मैं इत्थे रहश रख लईए कोई रिश्तेदार भी कोई मैं ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ईमान ले आंदा मैं हिजरत करके इत्थे आ गया मेरे बीवी ते बच्चे उठे ने मैं खाते सवार ते लिखिया वे कि उन्हां लोगां नू जिस बंदे दे नाम दा खत लिखिया वे मैं कि मेरा ओदे उत्ते एहसान हो जावे और वो एहसान जेड़ा वे समझ के जे मेरे बीवी बच्चियां की हिफाजत कर लवे। अल्लाह के महबूब जी मैं मुनाफिक नहीं होया मैं ईमान वाला हां तो आर्डर आ जांदे ने ए महबूब जी असा इहदा ईमान वेख लिया वे तेरे अंदर भी ईमान है बाहर भी ईमान है तेरी खता नु माफ कर दिता जाए नाल आर्डर हो गए
یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء، اے ایمان والو میرے دشمنوں تے اپنے دشمنوں یار نہ بنایا جے، سجن تے بیلی نہ بنایا جے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں معافیاں دے دیو، فرمایا تیاریاں کر لو، 10 رمضان المبارک ہے، 10 رمضان المبارک 8 ہجری دا جڑا سال ہے، ہجری دا 8واں سال 10 رمضان المبارک ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے 10,000 دا لشکر نال لے آوے، چل پیندے نے اللہ اللہ، چلدیاں رستے کے اندر بڑے آدمی ملتے نے، جیڑا ملیا ویلکم کیا، جیڑا ملیا خوش آمدید انہوں کیا، اللہ اکبر کبیرہ۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام چلدیاں مکہ پاک دے قریب ہی مرو زہران نامی جگہ تے پروڈا دیندے نے، اللہ اکبر کبیرہ۔ اصحاب جڑے نے انہاں نوں آقا علیہ الصلوۃ والسلام نے اے مختلف جگہ تے انہاں نوں بانٹ دتا وے۔ آپ فرماندے نے اج رات نوں 17 رمضان المبارک کے 7 دناں دے اندر جا کے اوتے پہنچدے نے۔ آپ فرماندے نے جگہ تے بیٹھ کر کے آگ لگا دیتی جائے، اللہ اکبر کبیرہ۔ مختلف جگہ تے 10,000 جگہ تے اگاں لگ گئیاں نے، اللہ اللہ۔ مکے والے دیکھ کے حیران تے پریشان ہو جاندے نے کہ پتہ نہیں اج بنیا کی ہے۔ حضرت ابو سفیان ہلے مسلمان نہیں ہوئے، چلدیاں بعد نکلے آ کے ویکھیے تے صحیح ہویا کی ہے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے چچا محترم یہ مسلمان نے، انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کھچر نوں پکڑیا، اودے تے سوار ہوئے، یہ بھی نکل جاندے نے۔ ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ پورے لشکر 10,000 لشکر دا سپاہ سالار بنایا، حفاظت واسطے ایک بندہ مقرر کیتا جنوں لوگ عمر ابن خطاب کہندے نے، اللہ اکبر کبیرہ۔ رات دے سناٹے دے اندر آقا کریم علیہ السلام فرماندے نے عمر تیریاں باریاں نے 10,000 دے لشکر دیاں حفاظتاں تو کرنیاں نے، اللہ اکبر کبیرہ۔ اور تو حضرت عباس چلے جاندے نے، جا کر کے حضرت ابو سفیان نوں رستے دے اندر مل پیندے نے۔ آپ فرماندے نے تسی ایتھے؟ حضرت ابو سفیان فرماندے نے آندے کی گل ہے؟ حضرت عباس فرماندے نے آج محمد صلی اللہ علیہ وسلم آ گئے نے، اپنے ساتھیاں نوں لے کر کے آ گئے نے، اگر بچنا چاہتے ہو تے تابعداریاں کر لو، اگر بچنا چاہتے ہو تابعداریاں کرنیاں پیندیاں، اللہ اکبر کبیرہ۔ ابو سفیان کہندے نے آندے نے مینوں امان مل سکتی ہے، حفاظت مل سکتی ہے۔ حضرت عباس فرماندے نے میرے پیچھے پو کھچر تے بٹھایا تے چڑھاندے ہوئے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے خیمے دی طرف چل پیندے نے۔ حضرت عمر نے دیکھیا، حضرت عمر بھی پیچھے دوڑ جاندے نے، ہاتھ دے اندر ننگی تلوار پکڑی ہوئی ہے۔ ابو سفیان اور حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہما اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خیمے دے اندر داخل ہو جاندے نے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے دیکھیا ابو سفیان ہے، آقا کریم علیہ السلام فرماندے چچا انہوں کتھے لے کر کے آ گیا نے؟ اتنی دیر ہوئی کہ حضرت عمر ابن خطاب بھی پہنچ جاندے نے۔ آپ فرماندے نے اللہ نے محبوب علیہ السلام جی انہاں دی گل نہ سنیا جے، اللہ نے بغیر کسی ہدے تے حجت تو اے ساڈا دشمن ساڈے سامنے پیش کر دتا وے، میں تلوار کٹی ہوئی ہے، صرف تہاڈا آرڈر ہونا چاہیے میری گردن تن تو جدا کر دیاں گا۔ حضرت عباس نال کر دے لے اے محبوب جی میں نو حفاظت کی ذمہ داری دے دیتی ہے، میں امان دے دیتی ہے کہ لہذا عمر کو چپ کر جا، اللہ اکبر کبیرہ۔ عمر فرماندے نے اے عباس اللہ کی قسم تہاڈا ایمان، حضرت عباس فرماندے نے اے عمر اگر تیرا کوئی قبیلے دا بندہ ہوندا تے تو کبھی بھی ہجرت ہونا نہیں پانا۔ حضرت عمر فرماندے نے اللہ کی قسم ابا جی میرے ابا جی بھی اگر ایمان لے ہوندے مینوں اونی خوشی نہیں سی ہونی جنی خوشی تہاڈے ایمان دی ہوئی ہے۔ کیوں خوشی ہوئی ہے؟ اس واسطے کہ تہاڈے ایمان دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم خوش ہوئے نے، اس واسطے مینوں خوشی ہے، مینوں خوشی دی اودے اندر یہ جی اندر میرے محبوب خوش ہوندے نے، اللہ اکبر کبیرہ۔ آقا کریم علیہ السلام فرماتے ہیں سونے عمر چھڈ دے، اگر میرے چچا نے انہوں امان دیتی ہے میں بھی امان دینا وا۔ حضرت ابو سفیان عرض کرتے نے اللہ دے محبوب علیہ السلام تو سلام جی اگر تسی مینوں امان دے دیو تے مینوں
میرے واسطے کی حکم ہے؟ آپ فرماتے ہیں اے ابو سفیان کتنی دیر تک تو ساڈے خلاف کے کاروائیاں کرتا رہے گا؟ تینوں ہجے بھی نہیں سمجھ آئی، تینوں ہجے بھی نہیں پتا چلیا کہ سانو اللہ تعالیٰ نے کنیاں کو عزتاں دتیاں نے اور تانوں اللہ نے کتنا کو ذلیل کر دتا ہے۔ حضرت ابو سفیان آتے ہیں اللہ کے محکوم جی کلمہ پڑھا کے مسلمان کر لو۔ آپ فرماتے ہیں کلمہ پڑھاؤ جی مسلمان ہو جاتے ہیں۔ آپ فرماتے ہیں ابو سفیان حضرت عباس بن اللہ دے محبوب جی سردار ہے، مکے دا سردار ہے، ان کو اعزاز دیتا ہے۔ آپ فرماتے ہیں جا ابو سفیان اپنے لوگاں نوں جا کے اعلان کر دے جیڑا جیڑا بندہ تیرے گھر دے اندر داخل ہوئے گا، جیڑا جیڑا تیرے بندہ تیرے گھر دے سین دے اندر گھر دے اندر کمریاں دے اندر داخل ہو جائے گا اونوں کچھ نہیں آکھیا جائے گا۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ کردے نے محبوب جی میرا تے گھر چھوٹا جی آوے۔ آپ فرماندے نے اچھا ہے کر انہاں نوں آکھیا اپنے اپنے گھراں دے اندر جیڑا جیڑا کنڈی مار لوے گا اونوں بھی کچھ نہیں آکھیا جائے گا، جیڑا کھڑکیاں بند کر لوے گا اونوں بھی کچھ نہیں آکھیا جائے گا، اور جیڑا خانہ کعبہ دے سین دے اندر آ جائے گا اونوں بھی کچھ نہیں آکھیا جائے گا۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے یہ سواریاں رہتاں دے دتیاں، کناں نوں رہتاں دتیاں نے۔ اللہ ایڈی لمبی گل میں سنائی ہے، تقریباً 45 منٹ ہو گئے میرے گلا سنا۔ رات کینوں دیتی ہے، امان کینوں دے دے پہ یہ تو بھی اگلی گل سنی۔ اب فرماتے جا ابو سفیان نے اعلان کر 10,000 کا لشکر آقا کریم علیہ السلام کے نال مکے کے چاروں طرف نے 3 گروہ بنائے نے، ایک نیسرا، ایک میمنہ، ایک سچی سائڈ تے ایک کھبی سائڈ تے ایک پیدل ہے، ایک دے سردار ایک دے قائد حضرت خالد بن ولید نے، ایک دے حضرت زبیر بن عوام نے، اور ایک دے ابو عبیدہ بن جراح نے رضی اللہ تعالیٰ عنہم۔ آپ فرماتے ہیں فلاں جگہ تے مینوں آ کے ملیا جے، جیڑا رستے وچ مل جائے اونوں تونا لا لیا جائے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ رستے دے اندر کچھ آوے لا دیتیاں تو ہاں نہ ایک چھڑا ہوئے چھوٹی۔ اللہ اکبر مکہ مکرمہ کے اندر داخل ہو گئے، یہ داخل نہیں کیے ہوئے نے اللہ اکبر قربان جائیے۔ آقا کریم علیہ السلام نے اپنے سر مبارک میں جھکایا ہوا ہے، کوئی تکبرانہ بات نہیں، کوئی تکبرانہ انداز نہیں، کوئی کسی قسم کا اس طرح کا کوئی مسئلہ نہیں۔ سر مبارک کے اوپر امامہ بنیا ہے تے امامہ بنیا اور ڈاچی کے اوپر بیٹھے نے قصبہ کے اوپر تے اپنا سر اتنا نیچے کیتا ہے، صحابہ کرام فرماتے نے آپ کا امامہ مبارک ہے ڈاچی جو نہ لگیا، سر کو جھکا کر کے داخل ہو گئے نے اندر، کوئی تکبر، کوئی غرور، کوئی فخر۔ آپ فرماتے ہیں سارے اکٹھے سامنے آپ آقا کریم علیہ السلام نے ہاتھ کے اندر چھڑی پکڑی ہے تے دعا نال کرتے جا رہے ہیں، خانہ کعبہ دے بار بار بت لگے نے۔ آپ فرماتے جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آقا کریم علیہ السلام نے نال نال پڑھتے جا رہے ہیں، ٹھوکرا مارتے جا رہے ہیں، پڑھتے جا رہے ہیں، ٹھوکرا مارتے ہیں، توڑی جاندے نے پہ اور صفائیاں ہو گئی۔ آپ فرماتے ہیں دسو بھائی سارے سامنے ہو، کوئی لوگ جنہاں نے میرے تکلیفاں دتیاں، جنہاں نے میری جان دے دشمن بن گئے، میرے صحابہ کو قتل کیتا، شہید کیتا، اور میری صحابیات کو شہید کیتا، سنیرا نے 2 ٹکڑے کر دیتے، وہ ہوئے تسی لوگ فرمایا کہ دسو تہاڈا ہن کی علاج ہے؟ اللہ اکبر۔ انہاں کیا آندے کریم بھائی ہے تو کریم باپ دا بیٹا میں، یعنی نرمی کرنے والا تو، تیرا باپ بھی نرمی کرنے والا، تیرا دادا بھی نرمی کرنے والا، سانو یہ ہوئی تیرے تے توقع ہے۔ آپ فرماتے جاؤ ہے لا تثریب علیکم اليوم، اور جو میرے بھائی یوسف نے اپنے بھراواں نوں کیتا سی میں بھی تہاڈے نال وہ بھی سکتا جو تہاڈے معاف جو تہاڈے معاف خدا دی قسم۔ ایک بندہ وہ سی انہاں دے وچ جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی نوں کھنجر ماریا سی، بیٹی نوں نیزہ ماریا سی، عمل بھی ضائع ہو چکیا سی، اور ایسے نیزے کے زخم کی وجہ سے بیٹی شہید بھی ہو گئی سی۔ حضرت زینب
بنت محمد صلی اللہ علیہ وسلم حضرت زینب نو اتنی تکلیف اور بے دردی دے نال شہید کیتا گیا. آقا کریم علیہ الصلوۃ والسلام نے حکم جاری کیتا سی آپ فرماندے جتھے بھی عبار بن اسود لبے اونوں بھی قتل کر دیا جے. فلاں بندہ جنوں جتھے ملے وہ اگر خانہ کعبہ دے درو دیوار دے نال بھی چمڑے ہوئے تے انہاں بھی قتل کر دیا جے. اتنا کو ہویا ایک بندہ ادھروں آ گیا اللہ دے محبوب جی میں فلاں جاوے اے خلاصی دے دتی ہے حفاظت دا ذمہ دے لے آوے اللہ دے محبوب جی میں عبار بن اسود دے بارے آنا پیا میں اکرمہ بن ابی جہل دے بارے آپ جڑا آپ نہ جاؤ انہوں معاف جو میں انہوں معاف کیتا جو میں انہوں بھی معاف کیتا. اللہ اکبر کبیرہ. وہ ساڈیاں چھوٹیاں لڑائیاں چھوٹے چھوٹے معاملات اے جی نے ایک بار نا مینوں دعوت نہیں سی بلایا یہ کو بیٹی کا رشتہ لین گیا تے اینے جڑا وی انکار کر دتا اینے مینوں جڑا وی بیٹے دا رشتہ نہیں دتا اینے میرے نال جڑا وی دعوت دین مینوں بلایا نہیں شادی تے نہیں بلایا منگنی تے نہیں بلایا اینے جڑا وی گھر دے اندر فلاں کام رکھیا سی میرے کول مشورہ نہیں کیتا میں بھی اے نال بولدا کتنے سال ہو گئے نے 10 سال ہو گئے نے 15 سال ہو گئے نے 20 سال ہو گئے نے میرے نال بولنا پسند نہیں کردا او میں دوجیاں نال بول لواں گا میں اس بھرا دے بھرا دا کی کرنا وے میں نہیں اے نال بولدا. خدا دی قسم آقا کریم علیہ السلام نے ایک باری بھی کسی نے نہیں دہرایا بلکہ ایک عورت ہندا. اللہ اکبر. ابو سفیان دی بیگم ہندا. کون ہندا؟ بات لمبی ہو گئی بس میں آخری بات سنا کے بچا. ہندا جس عورت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے سب کے چاچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید بھی کروایا. شہید کروا کے اے عذاب اے اکھاں کان نک دل جگر اے گردے سارا کچھ کٹ کے تے انہاں بنا کے ہاتھ بنا کے پرو کے گلے چ بھی پایا گندا نہ چپایا بھی اور پھر بڑیاں گلاں بھی کیتیاں. یہ بھی آ گئی ہے کہ آ کر کے نا بیعت بھی کر دیے. حضرت آقا کریم علیہ السلام صفا دے اوپر بیٹھے نے آقا کریم علیہ السلام دے قدماں دے اندر حضرت عمر بن خطاب بیٹھے نے اور انہاں دے بالکل نیچے صفا پہاڑی دے بالکل نیچے اور پہلو مرد جڑے نے بیعت کرتے نے پہ پھر عورتاں بیعت واسطے آ گئی نے اور مرد ہاتھاں کے ہاتھ رکھ کے بیعت کرتے نے پہ مرد جڑے نے دور ہو کے وہ اج کل دے نہیں سن نا کوئی پیچھے جڑے ہاتھاں کے ہاتھ رکھ کے کریے ہوندے سن وہ دور بٹھا کے تے زبانی کلامی بیعت لے کے جا رہے ہیں. انہاں دے وچ ایک بی بی دی آواز آئی آپ فرماتے ہیں تو ہندا میں پتنی دی ہاں محبوب ہندا. آپ فرماتے ہیں تینوں گل یاد نہیں میرے چچا جی قد کر دی اللہ دے محبوب جی غلطی سی معافیاں دے دیو. آپ فرمایا چاہتے ہیں معاف تو جان تینوں بھی معاف کی. اللہ اکبر. اور محبت کیوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے یوں بندہ نوازی کہ جو کر دکھائے کہ خود کھائے جو اور جگہ کر لٹائے. خوشی اپنی غیروں کے نام غم میں بھلا دی اور خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی. دیا درد جس نے اسے بھی دعا دی. اللہ دے کے دعا کرتا تھا سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال صحیح معنی دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ہر آداب کو اپنانے دی توفیق عطا فرمائے. آمین ثم آمین. وما توفیقی